بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ ایوی سخن کملی والے سنائے، ایوی سخن کملی والے سنائے، ایک دن ملک دو میرے پاس آئے، ایک پوچھے کون دوجا بتائے، اے اللہ دا پیارا محمد ستائے۔ تا دوہاں نے اوتھے ترازو منگایا، مینوں پکڑ ایک چھاپے وچ پایا، دوجے پاس ہور ایک بندہ بٹھا کے، جدوں تولیا سی ترازو اٹھا کے، میرا پاسا لگا زمین نال جا کے، تا پھر دولیا 10 بندے بٹھا کے، میرا پاسا پھر بھی زمین تو نہ ہلے، تا 20 بندے پائے اونا دوجے پلے، وہاں نال ہویا اتھے میں پارا، تے 100 نال کیتا جفر اون ہارا، او 100 نے بھی کھادا اتاں جا لارا، میرا پاسا پارا، میرا پاسا پارا، تا ایک پاس ان ساری دنیا جا سٹی، پھر بھی اتا میری تکڑی نہ اٹھی، خالقون ولوں تے اچا رحمانے، پر مخلوق اندر محمد شانے، ایک پاس ہووے جے سارا جہانے، ستے زمینہ ستے آسمانے، پھر بھی محمد ہے شان آلہ، سونا کملی والا، سونا کملی والا۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ سبحانہ وتعالی دی بابرکت ذات واسطے خاص، بے شمار انگنت لا تعداد درود و سلام امام المتقین امام الشافین جگہ دے پیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہون۔ میرے دوستو، بھائیو، بزرگو، اللہ سبحانہ و تعالی دا بہت بڑے احسان ہے
کہ جس اللہ مالک نے سانو دنیا دی بھیڑ دے اندروں نکال کر کے اپنے گھر دے اندر آن کے بیٹھن دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ مالک ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ اللہ رب العالمین ساڈیاں کمیاں کوتاہیاں غلطیاں اپنی رحمت نال معاف فرمائے۔ اللہ رب العالمین نے پوری کائنات نو بنایا اور پوری کائنات دے اندر مخلوقات پیدا کیتیاں۔ تمام مخلوقات دے اندروں اللہ رب العالمین نے انسان نو افضل اور اعلیٰ بنایا، اور تمام انساناں دے اندروں اللہ رب العالمین نے انبیاء کرام علیہ السلام نو افضل اور اعلیٰ بنایا، اور تمام انبیاء کرام علیہ السلام دے اندروں اللہ رب العالمین نے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو افضل اور اعلیٰ بنایا۔ تو جس طرح میرے محبوب پیغمبر پوری کائنات دے اندروں افضل و اعلیٰ، اسی طرح میرے محبوب پیغمبر علیہ السلام دی امت تمام نبیاں دیا امتاں دے اندروں افضل و اعلیٰ۔ آمینہ دے لال علیہ السلام بڑی عظمت والے، بڑی شان والے، بڑے مقام والے لگدے نے۔ آمینہ دے لال علیہ السلام دے نال تسی بھی پیار دا دعویٰ کرتے جے، میں بھی پیار دا دعویٰ کرنا۔ اہل حدیث ہوئے، اہل سنت ہوئے، دیوبند ہوئے، حنفی ہوئے، شافی ہوئے، حنبلی ہوئے، کوئی بھی ہوئے اندے کو پوچھیا جائے کیا تو آمینہ دے لال علیہ السلام دے نال پیار اور محبت کرنے کے نہیں کردا؟ وہ جواب دے گا مینوں آمینہ دے لال دے نال بڑا پیار ہے، مینوں آمینہ دے نال بڑی محبت، بڑی عقیدت اور بڑی چاہت ہے، مگر سونیا تیرا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال پیار اور محبت انجدہ ہونا چاہیے کہ تیرا اٹھنا بیٹھنا چلنا پھرنا بولنا خاموش رہنا ایک ایک طریقہ میرے پیغمبر دے طریقے دے مطابق ہوئے، پھر پتہ چلے تینوں آمینہ دے لال علیہ السلام دے نال سچا پیار ہے، پکا پیار ہے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو پیغمبر دے نال سچا اور پکا پیار کرن دی توفیق نصیب فرمائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ رب العالمین اعلان فرمان دینے فرمایا دنیا دے اندر بسنے والے لوگوں میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال محبت دا دعویٰ کرن والے آؤ، آمینہ دے لال علیہ السلام دے نال پیار دا دعویٰ کرن والے آؤ، میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال عقیدت تے چاہت دا دعویٰ کرن والے آؤ۔ اہل حدیث ہوئے پوچھیا جاوے میرے پیغمبر نال پیار کرنے کے نہیں کردا، وہ جواب دے گا مینوں آمینہ دے لال دے نال بڑا پیار ہے، میرے تو زیادہ کوئی پیار نہیں کر سکدا۔ اہل تشیدہ نوجوان ہوئے پوچھیا جاوے وہ جواب دے گا میرے تو زیادہ آمینہ دے لال نال کوئی پیار نہیں کر سکدا۔ دیوبندہ نوجوان ہوئے پوچھیا جاوے میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے کے نہیں کردا، وہ جواب دے گا مینوں آمینہ دے لال علیہ السلام دے نال بڑا پیار ہے، بڑی محبت ہے۔ میں تیرے معاشرے دی بات کر سونے ویرا، اگر کسی شرابی کو پوچھیا جائے کیا تو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار اور محبت کرنے کے نہیں کردا، وہ جواب دے گا مینوں آمینہ دے لال دے نال بڑا پیار ہے، مینوں آمینہ دے لال دے نال بڑی محبت ہے۔ کسی ڈکیٹ کو پوچھیا جائے وہ بھی کہے گا مینوں آمینہ دے لال دے نال بڑا پیار ہے، کسی چور کو پوچھیا جائے وہ بھی کہے گا مینوں آمینہ دے لال دے نال بڑا پیار ہے، کسی والدین دے نافرمان کو پوچھیا جائے وہ بھی کہے گا مینوں آمینہ دے لال دے نال بڑا پیار ہے، کسی والدین دے نافرمان کو پوچھیا جائے وہ بھی جواب دے گا مینوں آمینہ دے لال دے نال بڑا پیار ہے، مینوں آمینہ دے لال دے نال بڑی محبت ہے۔ مگر
سونے ویرا جویں تیرا تے میرا پیار ہے انج دا پیار کائنات دے رب نو نہیں چاہیدا اگر میرے نبی نال پیار کرنا ہے اگر میرے نبی نال محبت کرنا ہے سونے آؤ پھر سچا پیار کریا کر پکا پیار کریا کر آواز آندی ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ رب العالمین اعلان فرمان دے نے دنیا دے اندر او کیڑی ہستی ہے جن دے نال پیار کریے تے رب نال پیار ہوئے گا۔ علی حجویری رحمہ اللہ میری اکھاں دے تارے اللہ دے ولی نے مگر جناب نہ قرآن کہندا ہے اگر علی حجویری رحمہ اللہ دے نال پیار کیتا جائے پتہ نہیں کائنات دا رب تیرے نال پیار کرے گا کہ نہیں کرے گا کسے داتا نال پیار کیتا جائے پتہ نہیں کائنات دا رب تیرے نال پیار کرے گا کہ نہیں کرے گا مگر کائنات دے نبی علیہ الصلوۃ والسلام دی ہستی ایسی ہستی وے جڑا میرے نبی نال پیار کرے گا رب دیاں گارنٹیاں دا حقدار ہوئے گا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ جڑا بندہ چاہتا ہے میں اللہ دے نال پیار کراؤ میں اللہ دے نال محبتاں کراؤ میں کائنات دے رب دا قریبی بن جاواں میرا اللہ میرے نال پیار کرے محبت کرے وہ دنیا دے لوگ چھوڑ دے دنیا دیاں ہستیاں بستیاں چھوڑ دے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سچا پیار کرے پکا پیار کرے جڑا میرے نبی نال پیار کرے گا رب دیاں گارنٹیاں دا حقدار ہوئے گا جڑا میرے نبی نال پیار کرے گا کائنات دا رب اون دے نال پیار کرے گا جڑا میرے نبی نال محبت کرے گا کائنات دا رب اون دے نال محبت کرے گا تو میرے نبی نال پیار کرے گا وہ کنج دا پیار ہوئے گا کنج دیاں محبتاں ہون گیاں اج ایک پیار دا تو تے میں دعویٰ کرنے آؤ ایک پیار کیتا سیدنا بلال رضی اللہ تعالی عنہ جناب بلال نے کلمہ پڑھیا میرے محبوب پیغمبر علیہ السلام نے کلمہ پڑھایا جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ امیہ نے جناب بلال نو لٹا لیا امیہ کہندے بلال کھانا میرے کولوں کھاوے بسترا میرے گھر دا ملے لباس تینوں میں دیواں تیرے بچیاں دا خیال میں کراؤ تیرے جناب اخراجات برداشت میں کراؤ اور تو دعویٰ محبت مصطفیٰ دا کرے انج نہیں ہو سکدا پیغمبر دا کلمہ چھوڑ دے جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ کتے گرم انگیاریاں تے لٹایا جا رہے مگر بلال دی محبت کٹ نہیں ہوندی ودی چلی جا رہی ہے کتے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ دے سینے تے پتھر رکھیا جا رہے مگر بلال دی محبت دے اندر اضافہ پہ ہوندے کتے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نو جناب نہ گل دے اندر رسیاں پا کے مکے دے بازاراں دے اندر ٹوریا جا رہے کسیٹیاں جا رہے مگر بلال دی محبت دے اندر اضافہ پہ ہوندے کتے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نو تماچے مارے جا رہے نے مگر بلال دی محبت دے اندر اضافہ پہ ہوندے کتے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نو بھکھیاں تے پیاسیاں رکھیاں جا رہے مگر بلال دی محبت دے اندر اضافہ پہ ہوندے مسلماناں تمہیں پیغمبر دے نال پیار کرنے تمہیں پیغمبر دے نال محبت کرنے پھر انج دا پیار کریا کرو پھر انج دی محبت کریا کرو جویں میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال سیدنا خبیب رضی اللہ تعالی عنہ پیار کر دے نے دشمناں نے پکڑ لیا انج کر کے سولی تے لٹکان لگے نے سارے لوگ کہندے نے خبیب ایک وار کہہ دے کاش میری جگہ تے کائنات دے نبی ہوندے اتنی گل کہہ دے تینوں چھوڑ دیاں گے تینوں رخصت کر دیاں گے جناب خبیب رضی اللہ تعالی عنہ فرمان دے نے دنیا دارو تسی تا کہندے جے میں اتنی گل کہہ دیواں میں خبیب تے یہ بھی برداشت نہیں کردا میرے نبی نو کانٹا لگ جائے خبیب دی ایک جان 100 جانا خبیب کول ہون خبیب 100 جانا اپنے پیغمبر تو قربان کر سکدا مگر اے جملہ بولنا گوارا نہیں کر سکدا مسلماناں تمہیں پیغمبر دے نال محبت دا دعویٰ کرنا مگر میرے پاک پیغمبر علیہ السلام دے 70 صحابہ نے احد دے اندر اپنی جاناں دا نذرانہ پیش کر کے محبت دا اظہار کیتا
تم بھی پیغمبر دے نال محبت دا دعویٰ کرنا مگر میرے پاک پیغمبر دے 14 صحابہ بدر دے اندر اپنی جانہ دا نظرانہ پیش کر کے محبت دا اظہار کیتا اگر میرے نبی نال پیار کرنا اگر میرے نبی نال محبت کرنا سونے پھر انج دا پیار کریا کرو پھر انج دی محبت کریا کرو جی میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ پیار کر دینے جناب سعد نے کلمہ پڑھیا میرے محبوب پیغمبر علیہ السلام نے کلمہ پڑھایا جناب سعد رضی اللہ تعالی عنہ میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابی بن گئے میرے پاک پیغمبر علیہ السلام دے دیوانے تے پروانے بن گئے جناب سعد رضی اللہ تعالیٰ عنہ انج چلدیاں چلدیاں گھر اندر گئے نے ماں نو پتہ چل گیا ماں کہندی پترا مینوں انج لگدا ہے جویں تو کائنات دے نبی دا کلمہ پڑھ لے فرمایا ہاں میری امی جان میں کائنات دے نبی دا کلمہ پڑھ لے ماں کہندی پترا کلمہ کیوں پڑھے او تیرا باپ دادا پڑھدا دا لات مناتے عزا دیاں پیرویاں کرن والے تیرے رشتہ دار تے برادری والے غیر اللہ دے سامنے سجدہ کرنے والے تیری قوم تے قبیلے والے جناب غیر اللہ دے سامنے رکوع تے سجدے کرنے والے بیٹا تو کلمہ کیوں پڑھے جناب سعد رضی اللہ تعالی عنہ فرماندے نے امام میرے پاک پیغمبر علیہ السلام نے والدین دا ادب کرنا سکھایا ہے والدین دے قدم دھو دھو کے پینے سکھائے نے نی میری امی جان میں تیرا نال بڑا پیار کراں گا میں تیرے نال بڑیاں محبتاں کراں گا میں تیرے قدم دھو دھو کے پیواں گا مگر ماں کہندی پترا ایک گل یاد رکھ لو اگر تو میرے نال پیار کرنا ہے اگر تو میرے نال محبت کرنا ہے پھر انج کر کائنات دے نبی دا کلمہ چھڑ دے جناب سعد رضی اللہ تعالی عنہ فرماندے نے ماں ایک کام تے نہیں ہو سکدا ماں کہندی پترا پھر یاد رکھ لو اونی دیر تک میں کھانا نہیں کھانا اونی دیر تک میں پانی نہیں پینا اونی دیر تک میں تپے بیٹھی رہاں گی جنی دیر تک تو آمینہ دے لال دا کلمہ نہیں چھوڑ دیندا جناب سعد رضی اللہ تعالی عنہ تڑپ گئے نے عرض کردے نے ماں تینوں پتہ ہے نا سعد تیرے نال کنا پیار کردا ہے سعد تیرے نال کنیاں محبتاں کر دے ساتھ دا تیرے تو بغیر دن نہیں ہوندا راتاں نہیں ہوندیاں ساتھ دا تیرے تو بغیر ایک پل نہیں گزردا ساتھ دا تیرے تو بغیر ایک لمحہ نہیں گزردا ماں کھانا کھا لاؤ ماں پانی پی لاؤ مگر ماں کہندی پترا اونی دیر تک کھانا نہیں کھانا اونی دیر تک پانی نہیں پینا جنی دیر تک تو آمینہ دے لال دا کلمہ نہیں چھوڑ دیندا مسلمانوں ایک دن گزریا دوسرا دن گزریا تیسرا دن گزرے ماں بیمار ہو گئی جناب سعد رضی اللہ تعالی عنہ اپنی ماں دے کول گئے نے جا کے عرض کرتے نے ماں کھانا کھا لاؤ ماں پانی پی لاؤ مگر ماں کہندی پترا اونی دیر تک کھانا نہیں کھانا پانی نہیں پینا جنی دیر تک تو آمینہ دے لال دا کلمہ نہیں چھڑ دیندا میں اسے حال دے اندر ہی مر جاواں گی مکے دے لوگ کہن گے سعد نے ماں نو قتل کر دیتا سعد نے ماں نو بھوکیاں مار دیتا پیاسیاں مار دیتا جناب سعد رضی اللہ تعالیٰ عنہ انج چلدیاں چلدیاں میرے محبوب پیغمبر علیہ السلام دے کول گئے نے جا کے عرض کرتے نے محبوبہ اج میری ماں نو 3 دن گزر گئے نے نہ کچھ کھاتا نہ کچھ پیتا محبوبہ میں اپنی ماں دے نال بڑا پیار کرنا میں اپنی ماں دے نال بڑیاں محبتاں کرنا میری ماں تو بغیر میرا ایک پل نہیں گزردا میری ماں تو بغیر میرا ایک لمحہ نہیں سی گزردا اج میری ماں میرے تو جدا ہونے لگی ہے میری ماں کہندی ہے سعد پیغمبر دا کلمہ چھڑ دے جناب سعد رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں محبوب پیغمبر مینوں کوئی مشورہ دیتا جائے میرے پاک پیغمبر اجے تک خاموش نے آسمان تو اللہ نے قرآن مجید نازل فرمایا اللہ فرماتے نے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم
و ازواجکم، اونی دیر تک کوئی پکا مومن تے مسلمان نہیں ہو سکتا جنی دیر تک اپنے ماں تو زیادہ اپنے باپ تو زیادہ اپنے بہن بھائیاں تو زیادہ اپنے رشتہ دار تے برادری والیاں تو زیادہ اپنی قوم تے قبیلے والیاں تو زیادہ حتیٰ کہ اپنی جان تو ود کے جڑا میرے پیغمبر نال پیار نہیں کر لیندا اونی دیر تک کوئی پکا مومن تے مسلمان نہیں ہو سکتا۔ پکا مومن تے مسلمان بنن واسطے شرط ہے اپنی جان تو ود کے آمینہ دے لال دے نال پیار کیتا جائے، آمینہ دے لال نال محبت کیتی جائے۔ جناب سعد رضی اللہ تعالی عنہ انج چلدیاں چلدیاں گھر اندر گئے نے، ماں نو کیا ماں کھانا کھا لاؤ، ماں پانی پی لاؤ، مگر ماں کہندی پتراؤ میری اوہی گل ہے جنی دیر تک تو آمینہ دے لال دا کلمہ نہیں چھٹے گا میں کچھ کھانا نہیں کچھ پینا نہیں۔ جناب سعد رضی اللہ تعالی عنہ فرماندے نے ماں تو تے اے گل کہنی ہے اگر تیری اوہی گل ہے کہ میں آمینہ دے لال دا کلمہ چھڑ دے ماں یاد رکھ لو تو تے کلی ماں اگر سعد دے کول 100 ماواں ہون سعد 100 ماواں دی محبت پیغمبر تو قربان کر سکدا ہے مگر پیغمبر دی محبت کسے تو قربان نہیں کیتے جا سکدی۔ اہل علاقہ دے عباسیاں تمہیں پیغمبر دے نال محبت کرنے تمہیں پیغمبر دے نال پیار کرنے مگر میں ویکھنا تینوں پیغمبر دے نال کنا کو پیار ہے تینوں پیغمبر دے نال کنی کو محبت ہے۔ ایک طرف کہنا مینوں پیغمبر دے نال بڑا پیار ہے مگر پیغمبر دی محبت اپنی داڑھی تو قربان پیا کرنے، ایک طرف کہنا مینوں پیغمبر نال بڑا پیار ہے مگر پیغمبر دی محبت اپنے جھوٹ تو قربان پیا کرنے، ایک طرف کہنا مینوں پیغمبر دے نال بڑا پیار ہے مگر پیغمبر دی محبت اپنی چوریاں تو قربان پیا کرنے، محبت مصطفیٰ دا دعویٰ بھی کرنے نال ڈکیٹیاں بھی کرنے، محبت مصطفیٰ دا دعویٰ بھی کرنے ناپ تول دے اندر کمیاں پیشیاں بھی کرنے، محبت مصطفیٰ دا دعویٰ بھی کرنے نال حسد تے بغض بھی رکھنے۔ سونے آؤ آج دو چیزاں جمع نہیں ہو سکدیاں، محبت مصطفیٰ بھی ہووے بندہ جھوٹ بھی بولدا ہووے، محبت مصطفیٰ بھی ہووے بندہ چوریاں بھی کردا ہووے، محبت مصطفیٰ بھی ہووے بندہ وعدہ خلافیاں بھی کردا ہووے، محبت مصطفیٰ بھی ہووے بندہ جناب نہ بے نماز بھی ہووے، انج نہیں ہو سکدا۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، اے دو چیزاں جمع نہیں ہو سکدیاں، محبت مصطفیٰ بھی ہووے بندہ والدین دا بے قدرہ بھی ہووے، محبت مصطفیٰ بھی ہووے بندہ بے نماز بھی ہووے، محبت مصطفیٰ بھی ہووے بندہ صدقہ خیرات بھی نہ کرے، محبت مصطفیٰ بھی ہووے بندہ جناب نہ صدقہ خیرات تے زکات ادا بھی نہ کردا ہووے، محبت مصطفیٰ بھی ہووے بندہ لوکاں تے ظلم بھی کردا ہووے، محبت مصطفیٰ بھی ہووے بندہ دن رات گانے سندا بھی ہووے گانے گاندا بھی ہووے، محبت مصطفیٰ بھی ہووے بندے دے کناں دے اندر قرآن دی آواز بھی نہ آوے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار دا دعویٰ کرن والے آؤ، آمینہ دے لال علیہ السلام دے نال محبت دا دعویٰ کرن والے آؤ، آج فیصلہ کر کے اٹھے تو اپنے گرے بان دے اندر جان میں بھی اپنے گرے بان اندر ویکھنا ہو سانو پیغمبر دے نال کنا کو پیارے سانو پیغمبر دے نال کنے کو محبت ہے، آمینہ دے لال دے نال کنا کو پیارے آمینہ دے لال دے نال کنی کو چاہتے، اگر پیار کرنے اگر محبت کرنا ہے پھر انج دا پیار کریا کرو، پھر انج دی محبت کریا کرو جویں میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال سیدنا معاذ اور معوذ رضی اللہ تعالی عنہ پیار کر دینے۔ مسلمانہ توجہ کر دیا جانا، میرے پاک پیغمبر نے جنگ بدر دا اعلان کیتا، میرے آقا فرماندے نے میرے صحابہ جنگ واسطے تیار ہو جاؤ، میرے پاک پیغمبر دے صحابہ جنگ واسطے تیار ہو گئے،
میرے پاک پیغمبر نام پہ لکھ دینے صحابہ کرام جمع پہ ہون دینے دو ننے شہزادے آ گئے آ کے عرض کر دینے سونیا محبوبہ آسی بھی جہاد تے جانا چاہنے آؤ میرے پاک پیغمبر نے فرمایا بیٹا تو ہاڈیاں عمرہ تھوڑیاں جہاد تے او بندہ جاوے جیڑا جوان ہوئے جہاد تے او بندہ جاوے جیڑا تیر تے تلوار دا ماہر ہوئے جہاد تے او بندہ جاوے جیڑے میدان جہاد دے اصولاں نو جاندا ہوئے بیٹا تہاڈیاں عمرہ تھوڑیاں تسی جہاد تے نہیں جا سکدے ایک ننا شہزادہ رو کر کے عرض کردا محبوبہ انج کرو میرا نشانہ لگوا لو اگر میرا نشانہ ٹھیک لگے گا سونیا محبوبہ پھر تے لے جاؤ گے نا میرے پاک پیغمبر فرماتے نے ہاں پھر تے لے جاؤں گے انہیں نشانہ لگایا ان دا نشانہ ٹھیک لگیا میرے پاک پیغمبر فرمان دینے تو تے جا سکنے دوجا عرض کرتا ہے سونیا محبوبہ انج کرو میری بڑے نال کشتی کرا لو اگر میں بڑے نو گرا دیواں پھر تے لے جاؤ گے نا ویکھتے سی سونیا مسلمانہ نبی دے نال پیارے نبی دے نال محبت میدان جہاد سجان واسطے کنیاں محنتاں ہو رہی ہیں مسلمانہ آج دل دکھ دے جدو تیری زبان بول دیے یار کیا تینوں خیال کوئی نہیں عراق دے اندر کتنے مسلمان شہید کیتے گئے نے تیری زبان کیوں نہیں جنبش کر دی عراق دے جناب ہندوستان دے گنڈیاں نے کتنے کشمیری شہید کیتے نے کدی تڑپ کے کہہ دیتا کر جناب نہ ہندو دہشت گرد دے تیرے ملک پاکستان دے اندر دوسرے دن تیسرے دن ڈرون حملے کر کے کتنے مسلمان شہید کیتے جاندے نے تیری زبان جنبش کیوں نہیں کر دی تو کیوں نہیں کہندا دہشتگرد اسرائیل تو کیوں نہیں کہندا دہشتگرد بھارت مسلماناں تیریاں جوانیاں دا کی فائدہ محبت مصطفیٰ دا دعویٰ بھی کرنے جہاد نو پیچھے بھی چھوڑ دے دس تیریاں جوانیاں دا کی فائدہ مال و متاع دا کی فائدہ عزت تے شہرتاں دا کی فائدہ اگر تیری جوانی دے اندر میرے پاک پیغمبر دے خاکے شایا کیتے جاون تیری زبان پھر بھی حرکت نہ کرے اگر تیری جوانی دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دے کارٹون بنائے جان تیری غیرت پھر بھی ستی رہے اگر تیری جوانی دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام قرآن نو آگ لگائی جائے تیری زبان پھر بھی حرکت نہ کرے اگر تیری جوانی دے اندر قرآن پاک نو جناب نہ کٹرا اندر سٹیا جائے تیری غیرت پھر بھی ستی رہے اگر تیری جوانی دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دے مسلمان دی بہن بیٹی دی عزت نو پامال کیتا جاوے تیری غیرت پھر بھی ستی رہے دس تیریاں جوانیاں دا کی فائدہ مال و متاع دا کی فائدہ کل قیامت والا دن ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام انج گرے بان تو پکڑن گے او میرے امتی تو تے دعویٰ کردا سے مینوں نبی نال بڑا پیار ہے مینوں نبی نال بڑی محبت ہے دس محبت مصطفیٰ واسطے گھر بار چھوڑیا کہ نہ چھوڑیا محبت مصطفیٰ واسطے جناب نہ بیوی بچے چھوڑے کہ نہ چھوڑے محبت مصطفیٰ واسطے اپنے جناب نہ ماں باپ نو چھوڑیا کہ نہ چھوڑیا محبت مصطفیٰ واسطے میدان جہاد سجایا کہ نہ سجایا میرے پاک پیغمبر فرماندے نے بڑا تے جا سکدا ہے مگر چھوٹا نہیں جا سکدا ان دی عمر تھوڑی اینو میدان جہاد دا بھی پتہ کوئی نہیں اینو تیر تے تلوار دا پتہ کوئی نہیں رو کر کے عرض کردا ہے سونیا محبوبہ انج کرو میری بڑے نال کشتی کرا لو اگر میں بڑے نو گرا دیواں پھر تے لے جاؤ گے نا مسلمان نہ تڑپ جاؤ اے پیغمبر دے نال محبت کرن والے اے پیغمبر دے نال پیار کرن والے میرے پاک پیغمبر نے فرمایا ہاں پھر تے لے جائیں گے انج کر کے صحابہ نے کیرا بنایا دوویں ننے شہزادے میدان دے اندر آ گئے کلن لگے نے جہاد واسطے ایک تے جانا ہے دوجا کہندا ہے میں جہاد تے جانا ہے دوویں کلن لگے نے جناب چھوٹا بڑے دے قریب آیا آ کے عرض کردا ہے ویرا تو تے پاس ہو گئے مینوں ہی پاس کرا لاؤ جدوں میں تیرے نال کشتی کراؤ تو تھلے گر جائے میں اوتے آ جاواں گا او لوگوں توجہ کر دیا جاؤ دوویں جدوں کشتی ہوئی ہے بڑا تھلے آ گیا چھوٹا اتے آ گیا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے
دوویں جا سکتے ہو. خوشیاں ہو گئیاں, چاہ چڑھ گئے نے جناب نہ جنگ بدر دے اندر انج میدان سج گیا. صحابہ کرام صفا بنا کے کھڑے نے. سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بیان کر دینے, ایک ننھا شہزادہ میری سجی سائڈ تے کھڑا ہو گیا, ایک ننھا شہزادہ میری کھبی سائڈ تے کھڑا ہو گیا. ایک سائڈ تو ایک شہزادے نے کرتا کھچیا, عرض کرتا ہے چچا دس انہاں دے اندر ابو جال کیڑا ہے؟ میں کیا بیٹا منہ چھوٹا بات بڑی, ابو جال تا بڑا بہادر بندہ ہے, ابو جال تا بڑا سپاہ سالار ہے, ابو جال تے انہاں دا چودھری بیٹا, ابو جال نو کی کہنا جے اتنی دیر تو دوجی سائڈ تو دوجے نے کرتا کھچیا. عرض کرتا ہے چچا اندے تو پہلا مینوں دسی ابو جال کیڑا ہے؟ میں کیا بیٹا ابو جال نو کی کرنا جے, گل کی ہے وجہ کی ہے؟ دوویں ننھے شہزادے عرض کردے نے چچا سانو پتہ چلیا ہے ابو جال کائنات دے نبی نو گالاں کڈدا ہے, ابو جال کائنات دے نبی نو برا بلا آکھدا ہے. اج یا ابو جال زندہ رہے گا یا پیغمبر دے نال محبت کرن والے زندہ رہن گے, اج یا ابو جال زندہ رہے گا یا پیغمبر دے نال پیار کرن والے زندہ رہن گے. سیدنا عبد الرحمن فرماندے نے انج کر کے میرے سامنے ابو جال آیا, میں کیا بیٹا او تہاڈا شکار ہے. دوویں ننھے شہزادے دوڑ پے تڑپ پے انج دوڑے جویں شیر اپنی شکار تے لپکدا ہے, دوڑ کر کے میدان جہاد دے اندر داخل ہو گئے. ایک نے تلوار ماری, گھوڑا زمین تے گریا, دوسرے نے تلوار ماری, نالے فرمایا اللہ اکبر اللہ اکبر. او ظالم رزق رب دا کھاویں گستاخیاں پیغمبر دیاں کرے, رزق رب دا کھاویں پیغمبر نو برا بلا آکھے, انج نہیں ہو سکدا. پیغمبر دے نال محبت کرن والے زندہ نے, پیغمبر دے نال پیار کرن والے زندہ نے. مسلماناں اج میرا بھی عقیدہ ہے, میرا بھی میرے مسلک دا عقیدہ ہے, پیغمبر دے خاکے شایا کرن والا امریکہ دے اندر ہووے تد بھی, روس دے اندر ہووے تد بھی میرے پیغمبر دے خاکے شایا کرن والا اسرائیل دے اندر ہووے تد بھی میرے مسلک دے نوجوان اپنے سراں تے سفید کفن بن کے انہاں دا مقابلہ کردے رہن گے, میرے پیغمبر دے گستاخاں نو مٹاندے رہن گے. اگر اس دنیا تے کوئی نام زندہ رہے گا پیغمبر دا نام زندہ رہے گا, اگر اس دنیا تے کوئی نام سلامت رہے گا پیغمبر دا نام سلامت رہے گا. مٹ گئے ہیں مٹ جائیں گے تجھ کو مٹانے والے, مٹ گئے ہیں مٹ جائیں گے تجھ کو مٹانے والے, نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا. اہم میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جنہ پیغمبر علیہ السلام دی خاطر اپنا سب کچھ قربان کر دیتا. پیغمبر علیہ السلام دی خاطر کون صحابہ جنہ پیغمبر علیہ السلام دی خاطر اپنا گھر بار چھوڑیا, کون صحابہ جنہ پیغمبر علیہ السلام دی خاطر اپنے بیوی بچے قربان کر دیتے, کون صحابہ جنہ پیغمبر علیہ السلام دی خاطر اپنا سب کچھ قربان کر دیتا, کون صحابہ جنہ دا تذکرہ زبور دے اندر 7 مرتبہ, کون صحابہ جنہ دا تذکرہ انجیل دے اندر 13 مرتبہ, کون صحابہ جنہ دا تذکرہ تورات دے اندر 17 مرتبہ, کون صحابہ جنہ دا تذکرہ قرآن مجید دے اندر 750 مرتبہ, کون صحابہ اولئک هم المفلحون صحابہ, کون صحابہ اولئک هم الراشدون صحابہ, کون صحابہ رضی اللہ عنہم ورضوا عنہ صحابہ, کون صحابہ میرا ایمان صحابہ, میری پہچان صحابہ, ہماری شناخت صحابہ, ہمارا سرمایہ صحابہ, ہماری متاع صحابہ, کون صحابہ ہمارا گلشن صحابہ, ہمارا چمن صحابہ, کون صحابہ ہمارا سب کچھ صحابہ. میں کہتا ہوں اگر دنیا زمین پر ہے تو آسمان صحابہ, دنیا پستی میں ہے تو بلند صحابہ, دنیا جھوٹ بولے تو میرا صدیق صحابہ, دنیا کفر کا ساتھ دے تو فاروق اعظم صحابہ, دنیا کو پسند کرے میرا مصعب بن عمیر صحابہ, دنیا بے شرم بن جائے عثمان ذوالنورین صحابہ, دنیا بزدل بن جائے علی حیدر کرار صحابہ, دنیا کافروں سے کمپرومائز کر لے
میرا معاذ اور موفد صحابہ دنیا گانے گائے، میرا بلال صحابہ سچ کہتا ہوں، شمع تھے میرے رسول تو پروانے تھے صحابہ، چاند ہے میرے رسول تو ستارے ہیں صحابہ، سمندر ہے دنیا تو موتی ہے صحابہ، درخت ہے دنیا تو پھل ہے صحابہ، موسم ہے دنیا تو بہار ہے صحابہ، شمع تھے میرے رسول تو ستارے تھے صحابہ، چاند ہے میرے رسول تو تارے ہیں صحابہ۔ کون صحابہ؟ جنہوں نے پیغمبر علیہ السلام کی خاطر اپنا سب کچھ لٹا دیتا۔ اسے واسطے میں کہا کرنا وا، قرآن گواہی دیندائے عظمت صحابہ زندہ باد، اسلام گواہی دیندائے، قرآن گواہی دیندائے عظمت صحابہ زندہ باد، اسلام گواہی دیندائے عظمت صحابہ زندہ باد۔ کتے سہولیت او چڑھ گئے نے، کتے اگ دے وچ او وڑ گئے نے، کتے سہولیت او چڑھ گئے نے، کتے اگ دے وچ او وڑ گئے نے۔ اے جہان گواہی دیندا اے، اے جہان گواہی دیندا اے عظمت صحابہ زندہ باد، قرآن گواہی دیندا اے عظمت صحابہ زندہ باد، اسلام گواہی دیندا اے عظمت صحابہ زندہ باد۔ بلال نے مارا کھا دیا نے، لوکاں پوچھیاں سزاواں کا دیا نے، بلال نے مارا کھا دیا نے، لوکاں پوچھیاں سزاواں کا دیا نے، بس اکو سبق سنایا اے عظمت صحابہ زندہ باد، قرآن گواہی دیندا اے عظمت صحابہ زندہ باد، اسلام گواہی دیندا اے عظمت صحابہ زندہ باد۔ جی احد بدر نو یاد کرو، پھر کفر دے کولوں کیوں پہ ڈرو، جی احد بدر نو یاد کرو، پھر کفر دے کولوں کیوں پہ ڈرو۔ خیبر وچ علی پکارے آئے، خیبر وچ علی پکارے آئے، خیبر وچ علی پکارے آئے عظمت صحابہ زندہ باد، قرآن گواہی دیندا اے عظمت صحابہ زندہ باد، اسلام گواہی دیندا اے عظمت صحابہ زندہ باد۔ اہل حدیث ڈٹ جاؤ، شان صحابہ تو کٹ جاؤ، اہل حدیث ڈٹ جاؤ، شان صحابہ تو کٹ جاؤ۔ اے جہان گواہی دیندا اے، اے جہان گواہی دیندا اے، اے قرآن گواہی دیندا اے عظمت صحابہ زندہ باد، اسلام گواہی دیندا اے عظمت صحابہ زندہ باد۔ میرے اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا اللہ تعالیٰ عمل کرنے توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔